کسی بندے دا سجن سی وہ پیار بڑا کردا اپنے محبوب دے نال انہیں آکھیا یار میں یار دی نگری دے وچ ڈیرا لانا تے کی کوئی سبب تے بہانہ بنایا جاوے جدوں او سائیڈ ول گیا نا تے انہیں آکھیا کیوں نہ ہوے کہ انہاں دی گلیاں دے وچ میں منگاں محبوب دا دیدار اس بہانے ہو جاوے گا تے یا پھر کسی دا نوکر بن کے کسی دا کاما بن کے دیاں گلیاں دے وچ رہ پواں او دی نگری دے وچ رہ پواں خیر کسا متصر کسی دا کاما بن کے نہ تے رہ پیا تے انہیں ڈنگر لوکاں دے چارنے کرنے تے ڈنگر چاردیاں پتہ نہیں کی پڑھدا ہے آندا اجڑ چار دے پھراں میں اے بدماں دے اجڑ چار دے پھراں میں اے بدماں دے وہ میرا گولیاں وچ شمار ہو جائے اجڑ چار دے پھراں میں اے بدواں دے میرا گولیاں وچ شمار ہو جائے دن رات تڑپ دے او دے راواں چ کتے ماہی نو میرے تے پیار آ جائے حضرات ذوالفقار روئی جاندا ہے ایک دن بیمار ہو گیا تے کافی علیل ہو گیا او دے مالک نے آکھیا اج تو مال لے کے باہر نہیں جانا ہن اپنے گھر دے وچ لیٹیا رہندا تے پھر اندروں کھچ پئی تے باہر مال لے کے ٹر گیا ڈنگر لے کے پارو لے کے باہر چارن نکل گیا جدوں باہر وال گیا تے ادھر او دے سجنا دا گزر ہویا ہے محبوبہ والیو تسی سمجھدے ہو کہ سجنا دا دیدار میں ہو جاوے تے شفاواں مل جاندیاں نے کسی نے آکھیا یہ تیرے یار تیرے محبوب تیرے سجن پہ آمدے نے انہاں نو اپنا حال سنا لے اکھاں چ اتروا گئے تے مسکرا کے آکھن لگا آندا وہ خود جان لیں گے بتایا نہ جائے گا ہم سے تو اپنا حال سنایا نہ جائے گا ہم سے تو اپنا حال سنایا نہ جائے گا انہوں دے محبوبہ نو بھی پتہ ہے کہ میرا سجن میرے واسطے تے ڈیرے لائے بیٹھا ہے ادھروں بھی تار کھڑ کے دے کول آ کے مسکرا کے آگ دینے سجنہ نے آ کے انہوں پوچھ لے آن دینے دو مٹھڑے مٹھڑے بول ادھر بول سونے دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی دو مٹھڑے مٹھڑے بول ذرا بول سونیا سنیا تیرا کلام بڑی دیر ہو گئی